سارے اللہ دے ولی یہی درس دیندے رہنے کہ جو کچھ بھی لبنا ہے حضور دی غلامی وچ لبنا ہے یا مرشد دے قدماں وچ لبنا ہے۔ تے سانو حاجی صاحب جڑا درس دے گئے میں انہوں نے تھوڑے دے گئے میں انہوں تھانو کسی اور زبان ہے حاجی صاحب سانو کی درس دے گئے آپ فرما دینے نا رشتے ضروری نے نا یار ضروری نے نا رشتے ضروری نے نا پیار ضروری نے نا رشتے ضروری نے نا یار ضروری قبر دے بخشش نہیں سرکار ضروری نے کیونکہ ساڈا عقیدہ تے ایمان ہے کہ نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی ہے۔ حاجی صاحب سانو جڑا درس دے گئے سارے مرید و درس سنیا تسی بھی میں شعر دی زبان ہے پڑھ رہے ہیں سارے مل کے پڑھو نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی گل حشر دے وچ آمنا تیرے لال تے مکنی تاں واسطے کہندے نا رشتہ ضروری قبر وچ رکھ کے سارے آ جانا تے جے قبر وچ بھی کسے باں پھدی تے او آمنا دے لال ہی نا رشتے ضروری نے نا یار ضروری نے بچ قبر دے بخشش نہیں سرکار ضروری نے۔ اللہ تعالیٰ تھوڑی حاضری قبول فرمائے اور اے تھوڑی عرس تے حاضری اور مرشد دی عقیدت اور ذوق اللہ اپنی بارگاہ قبول فرمائے اور تھانو اجر عظیم عطا فرمائے وما علینا الا البلاغ۔